حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماون لگی اے میرے سر دے تاجا زندگی تے موت دا فیصلہ کرنے والا کون ہے؟ بد زندگی دا پتہ کوئی نہیں، پہلے میرے اُتے موت آ جاوے یا پہلے تیرے اُتے موت آ جاوے، مگر اے فاطمہ بنت رسول دی وصیت ہے کہ اگر میرے اُتے پہلے موت آ جاوے ول میری میت جنازے نو دن دی روشنی دے اندر نہ پیا لے کے نکلے، میری میت جنازے نو رات دے اندھیرے دے اندر لے کے نکلے، کیا وجہ ہے؟ متا تو میری میت جنازے نو دن دی روشنی دے اندر لے کے نکلے ولی سے غیر محرم دی نظر میری میت تے پہ جاوے، اے محمد دی غیرت برداشت نہیں کریں دی ہوے محمد رسول اللہ تنفر جگر تے او دی میت تے جسے غیر محرم دی نظر پہ جاوے۔